السلام علیکم دوستو، جی آیاں نوں۔ میں ہاں تہاڈی اپنی پنجابی ریویو والی۔ گل کراں گے دو مشہور ڈرامیاں دی۔ اک اوہ جیہڑا ساڈیاں یاداں دا حصہ بن چکیا، ہمسفر، تے دوجا اوہ جیہڑا اج کل بہت چھایا ہویا، میں۔ سوال ایہہ وا کہ اج کل دے ڈرامے اوہ جذبات واپس لیا سکدے نیں جو ساڈے پرانے ڈرامے وچ ہوندے سی؟ چلو شروع کردے آں۔ ہمسفر دی کہانی اک سادہ جیہی لو سٹوری سی، جتھے شوہر، بیوی تے سس دے وچار غلط فہمیاں پیدا ہو جاندیاں نیں۔ ساہ نال بندھی ہوئی اک نرم تے دکھی کہانی۔ تے ہن گل کراں گے میں دی۔ ایہہ ڈرامہ تھوڑا بولڈ آ، کردار تھوڑے سخت نیں تے کہانی تھوڑی نفسیاتی لگدی آ۔ ہمسفر وچ فواد خان دا کردار عاشق چپ، سوہنا تے سچا مرد سی۔ ماہرہ خان دی خرد اک سادہ پر ہمت والی کڑی سی۔ میں وچ وہاج علی دا کردار زید، تھوڑا غصے والا تے الجھیا ہویا بندہ۔ عائزہ خان مبشرہ، اک ایسی عورت جیہڑی صرف اپنی مرضی چلاندی آ۔ ہمسفر دے ڈائیلاگ چھوٹے پر دل تے لگن والے آ، جیویں کہ "میں تم سے محبت نہیں کرتا خرد"۔ ایہہ جملہ اج وی یاد آ لوکاں نوں۔ میں دے ڈائیلاگ زوردار نیں، پر کئی واری تھوڑی اوور لگدے نیں۔ ہمسفر دا OST، music تے سادہ منظر بڑے پیارے نیں۔ ہر سین وچ اک سکون سی۔ میں the camera work تے لوکیشن ودھیا نیں، پر تھوڑا شوشہ محسوس ہوندی وا۔ ہن فیصلہ تہاڈا وا کہ ہمسفر جیسے ڈرامے اج وی بن رہے نیں۔ میں وکھرا ضرور آ، پر اوہ جذبات نہیں دکھا سکیا۔ کمنٹ وچ ضرور دسیو کہ تہانوں کیہڑا ڈرامہ پسند آ۔ میری سپورٹ واسطے چینل نوں سبسکرائب کر دیو، ویڈیو نوں لائک کر دیو۔ ملدے آں اگلی ویڈیو وچ، اودوں تک اپنا بہت سارا خیال رکھیو۔ اللہ حافظ۔